فرمایا کہ تین حضرت امی عائشہ رضی اللہ عنہ فرماندیاں نے اللہ دے نبی جی کیا کل قیامت نو تسی اپنے گھر والیاں نو سانو بھی یاد رکھو گے؟ نبی علیہ السلام نے فرمایا عائشہ تین مقام ایسے ہون گے جدو کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ اند الصراط جدو پل صراط قائم کیتا جائے گا جہنم دے اوپر، جدے بارے نبی علیہ السلام نے فرمایا کہ اے بال تو بھی باریک اور تلوار تو زیادہ تیز ہوئے گا، اور آقا نے فرمایا ایک گرنے پڑنے دی جگہ ہوئے گی، کچھ لوگ تے بجلی دی تیزی نال، کوئی لوگ اکھ جھپکنے دے برابر، اور کوئی لوگ تیز رفتار گھوڑیاں دی طرح اس تو گزر جان گے، اور کئی ایسے ہون گے جو گردے پڑدے بالآخر زخمی ہو کے پل صراط تو گزر جان گے، اور کئی بد نصیب ایسے بھی ہون گے جو گرن گے تے جہنم دا ایندھن بنا دیتے جان گے۔ نبی علیہ السلام نے فرمایا اند الصراط جدو پل صراط قائم کیتا جائے گا اتھے کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا۔ دوسرا موقع فرمایا کہ جس وقت یہ صحیفے اور زندگی دے کتابچے نامہ اعمال پکڑائے جا رہے ہوں گے، وہ بھی مقام ایسا ہوئے گا کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا، ہر بندہ خوف زدہ ہوئے گا کہ کتے میرا نامہ اعمال میرے بائیں ہاتھ دے اندر نہ پکڑا دیتا جائے۔ اور تیسرا مقام نبی علیہ السلام نے فرمایا اند المیزان جدو ترازو قائم کیتا جائے گا، نیکیاں اور بدیاں دا وزن ہو رہا ہوئے گا، اس وقت بھی کوئی کسے نو یاد نہیں رکھ سکے گا، ادو بھی اے ہوئی توجہ ہوئے گی کہ اللہ میری نیکیاں دے پلڑے نو وزنی کر دے، اللہ میرے نیکیاں دے پلڑے نو وزنی کر دے۔ اللہ رب العالمین اے ہوئی سانو فکر نصیب فرما دے کہ اسی نیکیاں دے پلڑے نو وزنی کرن واسطے اپنی زندگی نو کھپا دئیے۔ اللہ رب العالمین سانو سب نو زندہ رکھے، اسلام تے خاتمہ ایمان تے اللہ فرمائے، اور موت دے وقت مالک کلمہ نصیب فرما دے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔